بارہ واسطے میری دعا اسی بڑے مشہور اپنے بھائی دے کہ اے بچہ کہندا میں بھاڑی تو آیا ہوں دادا جی بیمار نے اللہ نے شفا دے دے ایک میرے دوست نے انہاں دی حالت بیمار ہے اللہ تبارک و تعالی انہاں نوں بھی عطا فرمائے بڑی بے بے اے میرے قاری صاحب نے فرماندے نے انہاں دی والدہ نوں مرکان ہویا اللہ کے خاص بزرگاں مل کے آئے میرے بیٹیاں دے بچیاں دے نانا جی ساڈے پورے خاندان دے سردار میاں شیر محمد حافظہ اللہ تعالی بہت زیادہ بیمار نے اللہ انہاں نوں شفا عطا فرمائے بیس دے بیٹا بیس دے ذرا تھوڑی جی او اتنیاں گزارشاں دی پوری ہونیاں صرف نہ دو تین نعتاں تے دعا دی سمجھ آئی لکھنا نہیں آندا تے کی کریا گل بول کے دسنا لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر لا ریب تیری روح کو تسکین ملے گی میرے پیارے ویر جناب محترم محمد یوسف بٹ صاحب لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قربت کے لمحات میں قرآن پڑھا کر تو قربت کے لمحات میں قرآن یا تو اللہ دے نزدیک ہوئے نا یا تو فرصت کے لمحات میں قرآن پڑھا کر بغیر منگے دنیا آخر دیاں مرادہ پوریاں لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قربت کے لمحات میں قرآن پڑھا کر آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ تو سرور کونین کے فرمان پڑھا کر
اس واسطے تے میں عرض کرنا چاہنا نا ادھر ویکھنا اللہ نے فرمایا اے ایوعن اگے تو لوگ انج کرتے سن حضرت جدو مولوی اتنے رکتا سی نا لوگ کہتے پتہ نہیں مولوی اٹک گیا کیوں جی ہاں جی اگے پرانے زمانے اچ لیکن یہ سارے کا سارا کریڈٹ میرے فضیلت شیخ استاد المقرر خطیب شیعہ خطیب عالم اسلام اور میری تہاڈی جد جان اور روز روز ماما نے قاری عبداللہ حفیظ رہی جمڑے میرے استاداں نے قرآن پڑھن کا سانو بل سکھا دیا اللہ اکبر اگے جڑا مولوی انج پڑھتا سی نا یا ایھا النبی جدوں تک اے جی او دا ساہ نہیں مکنا او پیش ہی نہیں مکنی پیش نو کئی مولوی اوتھوں تک لے جاندے رے مولانا منظور احمد صاحب ساڈی کاریاں دی اوتھے پیش ہی نہیں جاندی ساڈی پیش نہیں جاندی اوتھے جتھے پیش نو لے جاندے رے ادھر ویکھو تے سٹارٹ کرنا چینج کرنا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اذا تھوڑا جا ترجمہ دو شیران دے اندر تے اگے دعا دی تمید آ گئی سید کونین داد جگ اتے چھا گیا جگاں چاہے پیر پورے جگ نو جگا گیا پھر کہہ دو سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملنا مثال اس دی پیر ساڈا پتھراں نو کلمہ پڑھا گیا سید کونین داد جگ اتے چھا گیا پہلے میرے پیر دی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں سد رنگ پا گیا سید کونین داد جگ اتے چھا گیا نبیاں دے وچوں اچا شان ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین داد جگ اتے چھا گیا نبی ادر کو بدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر میرا سر نال لا گیا سید کونین داد جگ اتے چھا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا وارا فانا لکا ذکر دے اجاز سونا پا گیا سید کونین داد جگ اتے چھا گیا جگاں دا اے پیر سباں دا اے پیر جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا اننا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنه وسراجا منیرا ویسے شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب دے بعد بیان کرنا بھوتا تے نہیں نہ سنوں آندا ہے لیکن یہ دوستاں دا ایک بار بار اصرار سی حضرت صاحب بھی کہندے سن کہ پاوے دو منٹ ہی دو چار ایسا ہی چھڑا دیا جس سنانی ضرور نے جو دعا دی تمید ہے کہ پیارے بھائیو اے اللہ تبارک و تعالی انج کولو منگو تے اللہ اپنے بندیاں نوں دیندا وی ہے تے خوش وی ہوندا ہے دوبارہ کبھی کبھی واپسی دا مطالبہ نہیں کردا
اللہ اکبر دو لینا لوری دیا لوری شیما دی یا ریما دی اللہ اکبر پورے ایک بندے نو سنانی ہے پورے محلے نو سمجھ سنانی ہے جی جی لوری حلیما دی کہ شیما دی بولو بھائی اخیر ہو گئی اللہ نے ویکھو یار کیا تھا اللہ کہ آج شیر پاکستان میرے پیارے بھائی حضرت مولانا منظور احمد صاحب دا تیسرا خطاب سی ایتھے جڑا کیتا ہے سارا سارا دن تقریراں کیتی جاندے نے ساری ساری رات سفر کردے نے پھر بھی ویکھو بندہ اینیاں تقریراں کرن تو بعد تے اودا ساہی اوکھا وکھاندا ہے تے اے شیر ہو گیا پھر مزید نعرے مارن لگ گیا اللہ اکبر ادھر ویکھنا ذرا بھائی چلو دو جملے یار بول ساتھ اے ویسے سبا بھی اللہ نے بنا دیتا ہے ہاں جی اللہ اکبر اللہ ادھر ویکھنا پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی شان ہے تے شیما اپنے ویر محمد صلی اللہ ہو نہیں آواز آئی صلی اللہ ہو ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم پیارے آقا دی لمبی عمر واسطے دعاواں جڑیاں منگدیاں نے بہن شیما اور اونوں شیراں اندر جوڑیا میرے استاداں نے خطیب ایشیا نے تے اودا نام رکھیا لوری تے ادھے جملے میرے تو جڑ گئے حالانکہ میں چھوڑ نہیں سکدا میں شاعر نہیں لوگ جا بنیا تو جملے بنتے چلے گئے بنانا چاہو تے نہیں بن سکدے ہاں جی قاری صاحب تے بہت بڑے شاعر بھی نے مولانا منظور احمد صاحب بھی شاعر نے جدو چاون جڑے مرضی جملے جوڑتے چلے جان میرے کول اس طرح نہیں ہوندا این سعادت تے بزرگ بازو نے ہاں جی ایک کسے دے بازواں دی زور نال سعادت نہیں ملدی بلکہ میں کہنا کہ ملا کرتے نہیں رکتے کبھی بازو کی قوت سے یہ فیضان باری ہے جو ہو جاتا ہے قسمت سے یہ نصیباں دی بات ہے اللہ نے جڑی چیز نال انہاں نوں نوازیا ہے تیرے جیسا ہزار سال بھی لگیا رہے اس تک نہیں پہنچ سکدا ادھر ویکھنا اگر ایک ہزار نہیں ایک کروڑ کاری یعقوب مل جائے واللہ ایک منظور نہیں بن سکدا ہیں کاری عبد الحفیظ صاحب دے تے کہنے کیا نے کروڑوں تے اربوں آری تو بڑے بڑے مولوی خطیب مل جان نہیں ریس ہونا دی ادھر ویکھیا جو ذرا پورے گھنٹیاں دا آواز منٹاں دو اتنا دے اندر ادھر ویکھنا دین دی سلوری شیما جھولا جھولا کے یا ربی اب تلانا محمد فرما کے صلی اللہ ہو صلی اللہ علیہ وسلم دین دی سلوری شیما جھولا جھولا کے یا ربی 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 یا ربی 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 یا ربی اب تلانا محمد یا ربی اب تلانا محمد فرما کے سلوری شیما بہنا چلاو جھولے ویرے لے سج دے بہنا نیر کن پیارے نے لگ دے شیما دا پیار دتا ذرا لوری سنا کے ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی اب تلانا محمد یا ربی اب تلانا محمد فرما کے سلوری شیما شیما اپنے ویرے نو کلیجے نال لگا دیا عربی زبان دے جملے بول دیا نے یعنی آزا اخلی لن تلد امی جے عربی زبان دنیا جہان کی زباناں چ انوکھی زبان ہے ادھر ویکھنا کہندیاں کی نے میرے استاداں ترجمہ لکھیا نا کہندیاں نے میرا اے ویر مینوں پڑھائی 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 پیارا نالے میں چھٹیاں ہون گیاں سینے نال چمٹا دیا ہون گیاں نالے کہندیاں ہون گیاں ہاں خلی
لم تلد امي سمجھا جے کہ میرا پیر مینوں بڑائی بڑائی پیارا ہے بھاویں مال جمیاں پر تن ہمارا ہے بھاویں نہ مال جمیاں بھاویں نہ مال جمیاں پر تن ہمارا ہے اس جملہ مفقود سی مطلب کہ مینوں نہیں ملیا میں تے گانڈا تے ٹاکا لا چھڑیا جوڑ جوڑیا ہے میں آکھیا کھچدی ڈوری میرا کد جھولے لوری سیما اگلی بات سن لیا جدرا کہ والے منت لن ابھی وعم ترجمہ سنیا جی دسنا فیصلہ آبادی ہو گلشن ہر مندر الحرمین یونیورسٹی دی سرزمین تے تشریف لانے والو انصاف ہویا ہے کہ نہیں ہویا کہ نسلوں چاچے بابے شک نہ کائی سیما کہندی نسلوں چاچے بابے شک نہ کائی اسیں تے تانی جندڑی ایدے نہ لائی لٹ لئی خدائی پیار لا کے دلوری سیما اگلے جملے سنیا جی ذرا میں لکھے آئے کہ سیما میرے مل نہیں لب دے لب جاندے نے ایو جیاں دکاناں اے تے سپر سٹور ایو جیاں جناب ہن بکالے اج تک بنی نہیں ہٹیاں ایو جیاں نہیں بنیاں جنہاں نوں مول اک دے جتھوں دکاناں تو پیسے نال ویرے لب جان نا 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 اس واسطے میں ارداں لائیاں شیما دا تخیل بیان کیتا اے کہندی اے شیما ویرے مول نہیں مول نہیں مول نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل رب دے دولت خدائی لبھی میرا جھولی جبا کے دیندی سلوری شیما اگے کی کہنیاں نے اللہ اکبر سورج نو بات کردا چہرہ میرے ویر دا جڑی ایتاں پڑیاں نے آسمان والا سورج کدی جناب غروب بھی ہو جاندا ہے طلوع بھی ہوندا ہے بدل آ جان تے چھپ جاندا ہے دھندا چھا جان نظر نہیں آندا مگر حضرت عائشہ فرماتی ہیں جڑا زمین والا آمنا دا چن میرا سورج محمد صلی اللہ علیہ وسلم ایسا سورج ہے جڑا طلوع تے ہویا ہے کدی غروب ہوئے گا ہی نہیں یہ تے بارے اندر فرمائے وسراجا منیرا سراج منیر ادھر ویکھو اس تے واسطے تے لکھیا ہے کہندی شیما ادھر ویکھو شیما کہندیاں نے سورج نو سورج نو سورج نو مات کردا سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ تانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظراں ویرے تے پا کے دیندی سلوری شیما آخری شیر سن لو کہندی شیما ویرے اگلی بات سنیا جے سنی شیما میں کیا جیڑیاں بھینا استاداں دے تے جملے آ گئے جیڑیاں بھینا ربا ویرا تو ترسیاں شیما دی لوری سن کے اکھاں برسیاں اللہ انہاں نوں ویرے دیوی تو فضل فرما کے کہہ دو آمین انہاں دے ویر چھڈ کے تیاریاں جنت فردوس پہنچے مارو داریاں اللہ نم صبر دیوی تو رحم فرما کے کہہ دو آمین آمین شیما دی لوری تیرے اس کاری سنائیے پہلا تبیرا سبنا پسند بلکہ مولانا منظور صاحب دی موجودگی انہاں وی نال تواڈے رل کے بار بار
سب سے بارے چرمائیے اج پورے ذوق نال اپنا دے طالب علم لوری سنائیے لوری حلیمہ والی اللہ تبارک و تعالی قبول و منظور فرمائے تو برکہ کو فوت ہو گئے نے اللہ تعالی انہاں دی مغفرت فرمائے جن اج فوت ہوئے نے اج اللہ تعالی انہاں دی ملتان لودرا چ اللہ تعالی انہاں دی مغفرت فرمائے جنت الفردوس اعلی مقام عطا فرمائے اے بیٹا پورے اس پروگرام دا روئے رواں سی موسم دا خراب ہونا یا اس کسے وقت نہیں ہیں جی اللہ اکبر دوست اتنے نے اللہ تعالی انہاں دی محبت قبول و منظور فرمائے اتنے پیارے دوست میرے ویر دے اللہ تعالیٰ اور انہاں دا پیار ہی مینوں انہاں کول کھچ کے لے آیا اللہ دے فضل نال انشاءاللہ ہن زندگی امرنا جینا انشاءاللہ انہاں دے نال ہی اللہ دے فضل نال اللہ تعالیٰ انہاں دے کلے کلے دے پیار نو قبول و منظور فرمائے مولانا اگر موسم صحیح ہوندا انشاءاللہ تہانوں دس دے کہ او جڑا مین روڈ جا رہا ہے ہاں جی جناب چٹ پٹا روڈ بڑے گیٹ دے سامنے اتھوں تک بندے ساری سر نظر آنے سے کدھر تسی حیران ہو جاندے دو دن دے دو ہفتے تین چار ہزار دا مجمع تہاڈے سامنے اسی پیش کرنا سی انشاءاللہ لیکن اللہ سونے دی مرضیاں بارش نے تے گیڑا ہی نہیں لین دیتا اے تے جڑے شوقین سن نا بارش اندر نہان دے ہاں جی او بندے آئے نے جڑے بارش دے قطرات تو ڈر دے بیچارے نہیں آتے اللہ اکبر آؤ بھی دعا کریے اللہ تعالیٰ تہاڈا میرا اتھے بیٹھنا مولانا منظور احمد صاحب دا تشریف لیانا وزٹ واسطے آئے سن ایڈا پر رونق پر بھار پر مغز خطاب فرما کے ماشاءاللہ جا رہے نے اور اللہ تعالیٰ انہاں دا آنا قبول و منظور فرمائے ساڈے واسطے بہت بڑی سعادت ہے اسی انہاں واسطے دعا گو ہاں اور تساں واسطے بھی جڑے اتنی محبت کردے ہو ماشاءاللہ دل جمی دے نال تشریف فرما رہے اسی وی بات نو لمکایا نہیں جو حضرت صاحب آندے گئے خطاب شروع کر دیتا اور ویسے موسم دی وجہ کر کے جلسہ گھنٹہ لیٹ ہی شروع ہوا دو گھنٹے جلسہ جاری رہا ہے دو سوا دو گھنٹے جناب نے تکلیف دیتی اللہ قبول و منظور فرمائے اللہ کو دعا کریے اللہ دنیا آخرت دیا بھلائیاں سڈا مقدر بنا الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وأنت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك واعطنا قبل ذلك يا إله العالمين يا أرحم الراحمين ساڈے صغیرا کبیرا گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندیاں پریشانیاں دور فرما جتنے بیمار نے اللہ سارے بیماراں شفا کاملہ اجلا عطا فرما میرے والدین سمیت جو جو فوت ہوئے نے سارے فوت ہو جان والے نو بخش دے اللہ سارے دے درجے اپنی رحمت نال بلند فرما دے سارے فوت ہو جان والے دیاں قبراں نو جنت دے باغ بنا دے یا اللہ سونے سی تیرے درد فقیراں اللہ تیرے درد منگتے اپنے دروازے دے منگتیاں نو خیر دیاں خیراں پا اللہ اپنے بندیاں نال راضی ہو جا یا اللہ سونے جتے جتے دین دے گلشن آباد ہو رہے نے اللہ سارے نو دل دگنی رات چگنی ترقی عطا فرما اللہ اپنی رضا رحمت نال دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما اللہ سونے سارے دے رزق اندر مال اندر آل اولاد اندر برکتاں ہی برکتاں کاروباراں دے اندر برکتاں ہی برکتاں عطا فرما یا اللہ اے دین دے گلشن گلشناں نو آباد رکھے اے گلشن حرم دے اندر الحرمین یونیورسٹی جڑے الحرمین بہتر سوسائٹی بہت بڑی جامع مسجد ڈسپنسریاں ایمبولینس کفالت جناب غرابا یتیماں دی کفالت دے ادارے یونیورسٹی بہت اعلیٰ عہدے تک رسائی بچیاں دی اللہ سونے اتنا
بڑا یہ پروگرام اتنا بڑا تے جو دل اندر سوچیا ہے اللہ تیرے گھر اندر بیت اللہ دے سامنے دے کرم دے اندر آنسواں نال دعاواں کر کے جگہ منگیے اللہ سونے تو آنسواں نوں کدی بھی ضایا نہیں ہون دیندا اللہ کتنے لوگ نے جڑے اس پارک دے اندر اس گراؤنڈ دے اندر گلشن حرم دے پارک دے اندر ہر جمعے نوں جمعہ سماعت فرماندے نے اور آنسواں نال ایویں اپنے سارا نوں تر کر لیندے نے داڑیاں پھی لیندے نے اللہ سونے اپنی رحمت نال انہاں دے آنسو قبول فرما لے میری عزتاں والیاں روحانی ماواں بہناں دی طرفوں یعنی دیکھو کتنے پیار اور محبت دی دین نال عقیدت دی بات ہے انہاں دی طرفوں فنڈ بھی آیا اللہ سونے اپنی رحمت نال انہاں دے خرچ کرنے نوں قبول و منظور فرما جڑے جڑے لوگ اللہ تیرے اس دین دے گلشن اندر اولی آبادی اندر حصہ پا رہے نے اللہ اپنی رحمت نال انہاں دی دنیا وی بہتر بنا دے آخرت وی بہتر بنا دے ہزاراں دے بدلے لکھاں تے لکھاں دے بدلے کروڑاں عطا فرمائی دیندیاں نوں دین والیا اللہ سونیا تیرے رستے اندر کوئی دس پچاس روپے بیس روپے سو روپیہ خرچ کر دے اللہ انہوں اتنا زیادہ دے وہ ہزاراں خرچ کر کے بھی آ کے میں تھوڑا خرچ کیتا ہے اور دینا چاہیے اللہ تو وعدیاں نوں نبھاؤن والا بندہ ہو کے جب وعدہ نبھاندا ہے اللہ تے ہوئے ومن اوفا بعہدہ من اللہ کون جڑا اللہ نال زیادہ وعدہ وفا کرنے والا ہوئے اللہ اپنے دروازے تے منگتے نو خالی نہ موڑ اللہ اپنی رحمت نال سڑیے جھولیاں بھر دے اللہ سڈے نال راضی ہو جا اللہ سونے جدوں تک زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما مردے ویلے کلمہ نصیب فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي ہم اپنے آنے والے معزز مہمانوں کا نہایت ہی شکر ادا کرتے ہیں کہ ماشاءاللہ اتنی موسم کی خرابی کے باوجود بھی ماشاءاللہ